ویسے آپس وچ بیٹھے ہاں آپس وچ بیٹھے ہاں ایتھے میں میرے کول ہوے نا بڑا سارا بلیک بورڈ تے میں اودے تے لکھ دیواں الحمدللہ علماء تے طلباء نو چھڑ کے میں بھرے مجمع کول پوچھاں بھئی دسو بھائی الحمدو دی دال تے پیش کیوں آئی تے بھرے مجمع جو میں نے کسے جواب بھی نہیں دینا بھئی الحمدو دی دال تے پیش کیوں آئی یار جس بندے نو الحمدو دی دال دی پیش دا میں پڑھا الحمدہ تے غلط کوئی کرے اٹھ کے جی علماء نو چھڑ کے میں تو تسی اٹھ پاو ہاں تو انو تو پتہ ہے نا بھئی دی پیش کیوں آئی ہے تے نامیر دی گل ہے ہاں جی جس بندے نو یار الحمدو دی دال دی پیش دا پتہ نہ ہوئے او حضور دے عزت دے بارے او بندہ گل کرے ناموس رسالت دے بندہ او بندہ گل کرے تو آڑی گل نہیں کر رہے تسی تو میرے سر دا تاج ہو احمد تسی سویرے کہو مولوی یہ گل نہیں مالک جڑا کتا رکھن نا اس کتے دا کام ہے ہوندا کہ مالک دی حفاظت کرے ہاں تے کتا بھی مالک تسی تے کری میں چونکہ نال ہی تحصیل پنڈی گیب دا رہن والا تو انو گل طریقی سمجھ آنی ہر چارپائی تھلے جڑا کتا جا کے بوٹی تلاش کرے نا کدی بھی کسی نے پٹا پا کے تے قلعے تے نہیں بدیا کر انہیں کہا یہ کوئی راکھواں کتا تھوڑا ہے تے ہر جا کے بوٹی نو ہاتھ منہ پاوندا ہے کتا بھی لوگ نسلی رکھ دے ہاں تے حضور تے دین دا جڑا پہرے دار ہے ونجی ہونا ہے جڑا ہر دسترخوان تو جا کے بوٹی چکے وہ دین دا رہنما دین دا رہبر نہیں ہو سکتا ہاں وہ کہے مر ہی جاؤں جو اس در سے جاؤں 2 قدم کیا بچے بیمار غم قرب مسیحا چھوڑ کر کروں مدح اہل دول رضا پڑھ اس بلا میں میری بلا میں تو گدا ہوں اپنے کریم کا میرا دین پر ہے نا